ادھر ویکھو ذرا توجہ فرمانا. اے حبیب جب آپ دیکھیں گے ان کے جسموں کو تو وہ بڑے خوشنما نظر آئیں گے، ان کی بات کو سنیں گے تو گل بڑی قیمتی لگے گی. منافقاں دی نشانی رب پہ دسدا ہے، قرآن پہ دسدا ہے. منافقاں دی نشانی جسم موٹے تازے، جسم موٹے تازے تساں ویکھدے رہندے ہو. گل کرن گے تینج لگے گا کوئی بڑی گل کیتی نے، لیکن فرمایا انہاں دی مثال ایویں ہی ہے جویں قد نال کوئی لکڑ ٹنگی کھلوتی ہوے بے فائدہ تے بے مقصد. فرمایا انہاں دی مثال ایویں ہی حقیقت وچ اللہ تعالی جل شانہ دے حقیقی دشمن تے دین دے دشمن نے. انہاں تو ہوشیار رہو، ہلاک کر دے وے اللہ تعالی، قتل کر دے وے اللہ تعالی جل شانہ انہاں نو. جویں اے لگے پھردے نے حق تو روح گردان ہو کے. یعنی کیا مطلب ہے؟ گل سنو گے تے آکھو گے واہ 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 بڑی گل کیتی. جسم ویکھو گے تے موٹے تازے تے جناب لگن گے واہ کیا بات ہے، سائی وال نسل دا چنگا سنڈا لگا جاندا ہے. لیکن اندر کھوٹ پئی ہے، اندر گند پیا ہے. اللہ تعالی جل شانہ انہاں نو قتل کرے. قاتلہم اللہ، اللہ ان کو قتل کر دے، اللہ انہیں برباد اور ہلاک کر دے. انا یؤفکون، کیویں سرگردان پھردے لگے نے حق تو روح گردانیاں کر کے بدبخت. ہن ذرا ادھر اگے آیت مقدسہ سن، اچھی آخ ذرا سبحان اللہ. پروردگار فرماؤندا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا يَسْتَغْفِرْ لَكُمْ رَسُولُ اللَّهِ لَوَّوْا رُءُوسَهُمْ وَرَأَيْتَهُمْ يَصُدُّونَ وَهُمْ مُسْتَكْبِرُونَ. اور فرمایا جیسے انہوں نے آکھیا جاندا ہے کہ آو تاکہ اللہ دا رسول تواڈے واسطے مغفرت طلب کرے، معافی منگے. وہ اس گل تو انکار کردے نے تے آدھے سر گھما دیندے نے، الٹے پیری پلٹ جاندے نے، اپنے منہ پھیر لیندے نے. وَرَأَيْتَهُمْ يَصُدُّونَ وَهُمْ مُسْتَكْبِرُونَ. اور تساں انہاں نو ویکھو گے کہ وہ رک رہے نے، یعنی تکبر کر دے ہوئے متکبر رک دے ویکھو گے. یعنی اللہ دی بارگاہ وچوں معافی لین دے واسطے بھی رسول دی بارگاہ وچ نہیں آون گے. جڑی غلطی کیتی نے نہ تے وہ قبول کرن گے، قسماں چک چک کے تے آکھن گے نہیں جی اسی تے گل کیتی نہیں. تے پھر جے آکھو بھی آ جاؤ تو انہوں معافی لے دیوانے ہیں رب رسول دی بارگاہ وچوں، تے پھر اگوں متکبر بن کے تے آکھن گے لے اسی جا کے انہوں معافی منگیے تھاڑی تو ہی نے. یہ منافقاں دیاں نشانیاں کنے بیان کیتیاں اللہ دے قرآن نے. اصل بنیادی کیڑا کی ہے؟ سرداری. جے رسول اکرم تشریف نہ لے آؤندے تے ابن ابی منافق دی سرداری بن گئی سی. آپ تشریف لے آئے تے سرداری بگڑ گئی. لہذا اصل معاملہ او سی، تاں کر کے سرداری لین دے چکر دے وچ آدی مناؤن دے چکر وچ کئی واراں جنگاں وچ دھوکھا دینا کہ اسی پھر تواڈے نال نہیں ٹردے جی، آپے جا کے لڑ لو تساں جی، اسی پھر انج نہیں کرنا، لو جی ساڈی منیج دی نہیں، اساں پھر مسیت ہی وکھری پا لینے ہاں. وقت تھوڑا ہے، میں تاں کر کے موضوع لمبا ہے، میں انہوں مختصر پہ کرنا. ادھر سبحان اللہ. لیکن وقت دے نال جڑے ساتھی آئے نے جمعہ پڑھ لین گے. چلو ادھر ویکھو، اس وجہ نال الگ مسجداں بنان دے پروگرام،
تاکہ قبیلے تے برادری آلیاں نو یہ پتہ لگے کہ اساں حق نو نہیں چھڈیا، ساڈا رولا تے صرف اینا ہے جڑا انہاں نال مخالفت ہے۔ لیکن پروردگار نے فرمایا ہے حبیب اے جھوٹے نے، انہاں دا کوئی ایمان نہیں، کوئی اسلام نہیں، تے کوئی مسیحت، کوئی نماز۔ ہون ادھر گل نو سمجھو میرے سونےو، سید الانبیاء علیہ التحیۃ والثناء سرکار دے نال جے انج دے منافق اپنے دنیاوی مطالب و مقاصد دی وجہ نال تھوڑا جیا موقع پاون بھئی آپس وچ اصحاب پاک دا آپس وچ کوئی اختلاف بنیا ہے تے او دے تو تھوڑا جیا کم پھیلیا ہے تے موقع مل گیا تے سید الانبیاء علیہ التحیۃ والثناء سرکار دے خلاف زبان درازیاں آڑا کم شروع کر دیتا۔ کیوں؟ آکھے جی عزت آلے ذلت آلیاں نو باہر کٹ دین گے، لہٰذا اس وجہ نال انہوں نے اپنا شر فتنہ پیدا کرنا شروع کر دیتا تاکہ ساڈی سرداری والے لوگ لوٹ آون۔ نتیجہ اے نکلیا، او ادھر ویکھ میرے ویر، سید الانبیاء پاک دے نال اگر انج دے منافق ہو سکدے نے تے تیرا کی خیال ہے نبی سرور دے وارث ہوندے نے علماء دے نال کیا انج دے منافق نہیں لگدے؟ جڑے اپنی ذاتی مفادات نو ویکھدے نے مالی مفاد کتھوں ملدا ہے؟ ظاہری دنیا دی یا چند لوگاں دی سرداری کیویں ملدی ہے، یا دنیا دی عزت او کیویں ملدی ہے؟ اس وجہ نال جڑے لوگ نال لگدے نے جدوں اونا دے جدا مقصد ہے عزت کماون، ہن جسلے او دی بےزتی کیتی جاوے او آکھدا چشتی صاحب میرا سلام ہی میں آ پیا جانا ہوں، جدا مقصد مال کماون تے روپیہ کماون ہے، جسلے اونوں تھوڑا جیا کمی وجدی ہے تے او آکھدا ٹھیک ہے سائیں پھر میں آ پیا جاندا جے، تے جدا مقصد ہے سرداری کماون، رتبہ تے عہدہ تلاش کرن، جیسے او دے مقصد دے خلاف ہوندا ہے پھر او بہانہ کردا ہے ویکھو جی ساڈی منیج دی کوئی نہیں، ایتھے کلی چشتی صاحب دی چلدی ہے، علماء دی بھی نہیں چلدی، فلانے دی نہیں چلدی، فلانے دی نہیں چلدی، لہذا انج دے بہانے تے عذر کر کے تے پھر او نکلن دی کوشش کردے نے۔ کیوں؟ کیونکہ اونا دا مقصد بھی پورا نہیں ہو رہا، مال جنہ دا مقصد او بھی نکل جاندے نے، عزت جنہ دا مقصد او بھی نکل جاندے نے، حکومت تے سرداری تے وڈیرا پن جنہ دا مقصد او بھی نکل جاندے نے، راندہ صرف او ہوئی حق دے نالے جڑا اسلام دا متلاشی تے اللہ رسول دی رضا دا طلبگار۔ جی میں ساڑھا باہو سلطانوں فرماؤں ہے تاں کر کے فرماؤں ہے سونے نال کسنگی او سنگی نہ کریے نال کسنگی سنگ نہ کریے کل نو لاج نہ لائیے سپاں دے بچے او کدی متر نہ بن دے سپاں دے بچے کدی متر نہ بن دے بھاویں چڑیاں دودھی پیوائیے کاواں دے بچے او کدی ہنس نہ بن دے بھاویں موتیاں چوگی
چگائے خو کوڑے خو کدی مٹھے نہ باہو باہو کوڑے خو کدی مٹھے نہ باہو بھاویں 100 منا گوڑے پائے ادھر دیکھو میرے بھائی بات کو ختم کرنے لگا ہوں 3 طبقے نے ایک منافقاں دا ٹولا ایک مرتدین دا ٹولا تے ایک خارجیاں دا ٹولا جڑا اہل حق دے ابتدائی دور وچ خلاف ہویا ہے مخالف ہویا ہے یعنی کیا مطلب وہ خوارج کون تھے علی پاک خود فرماتے ہیں کہ وہ مشرک اور کافر بھی تو نہیں ہیں وہ منافق بھی نہیں ہیں لیکن مسئلہ کیا بد عقیدگی کی بولو بد عقیدگی بھیڑا عقیدہ عقیدہ بھیڑا بنیا نظریہ بھیڑا بنیا تے حق دی جماعت نو چھڑ کے وکھرے ہو گئے مرتدین دا طبقہ او لوگ جڑے اسلام دی طاقت ویکھ کے اسلام نو من گئے تے جیسے انہاں نو لگیا شاید اسلام کمزور ہو گیا ہے اسے انہاں ارتداد کیتا کفر کیتا سید الانبیاء پاک دے وصال تو بعد پھر گئے مکر گئے بدبخت بے ایمان نکل گئے لہذا انہاں دے نال سید عالم پاک دے خلیفہ اول صدیق اکبر نے جہاد فرمایا اے ہو گیا دوسرا طبقہ لیکن اے تیسرا طبقہ ادھر ویکھ مرتد ہوئے بھی سید الانبیاء پاک تو بعد خارجی ہوئے تے سید الانبیاء دے وصال شریف تو بعد لیکن منافق رسول اکرم دی حیات دے وچ بھی ہو گئے منافق رسول اکرم دی حیات شریف دے وچ بھی ہو گئے لہذا سانو حضور دا اسوہ حسنہ پہ دسدا ہے کہ منافق جدوں سید الانبیاء پاک دے سامنے ہو کے تے منافقت کر سکدے نے اساں کیڑے باغ دی مولی ہیں جو سانو منافقاں دا متھا نہ لگے منافقاں دے متھے وجنا ہی پینا ہے لیکن سونیاں ادھر ویکھ اس وقت پوری روئے زمین دے اتے مذہب اہل سنت نو چھوڑن والا طبقہ یا تے اونا مرتداں دا ہے جڑے الہاد تے زندقہ والمائل ہو گئے او دنیا دے مال متا محبت دے وچ گرفتار ہو کے تے اونا کفر کر لیا اسلام دے نال تے جناب سجن بن گئے کافران دے او سدھے سدھے جڑے مرتد تے کافر ہو گئے او تے دشمن اسلام دے صاف صریحی طور تے بن گئے دوسرے نمبر تے او لوگ جڑے بد عقیدہ تے بد نظریہ ہو گئے جنہ دے عقائد حقیقت تو پھر گئے اہل سنت والے مذہب تے اسلام دین تو اونا دے عقیدے منحرف ہو گئے جدی وجہ دے نال او بد مذہباں دیاں جماعتاں تیار ہو گئیاں لیکن سونیاں ایک طبقہ او منافقاں دا جڑے وچ رہ کے کوئی مال دی طلب رکھ دینے کوئی عزت دی طلب رکھ دینے کوئی رتبے دی طلب رکھ دینے لہذا اس وجہ نال رتبہ نہیں دیندے
ادھرلی جماعت چھڈی تے ادھرلی اچ وڑ گیا او واری بکری وانگ ادھرلا ایڑ چھڈیا تے ادھرلے ایڑ اچ واری بکری وانگ کیوں لوڑ جو پوری کرنی ہے ضرورت جو پوری کرنی ہے مینوں پچھلے دن ایک منڈے نے کلپ وکھایا ہے کہ کوئی نامراد شیطان کہن دیا سی میں 20 سال رہا چشتی صاحب نال تے ہون ادھر آ گیا تواڈے ال میں آکھیا واری بکری تو بھیڑا تو ہے شیطان منافقا اوے تو ادھر تیری ضرورت پوری نہیں ہوئی تے ادھر جا ضرورت لبھی آئی لہذا بکرا ایتھے تینوں لبدا نہیں سی تیری لوڑ پوری کرن والا تو ادھر جا لبھی آئی ادھر ویکھ وہ اس طرح کے منافقین ہزار آئیں گے ہزار جائیں گے لیکن پکے مذہب والا سنی مومن وہی ہوگا جو مذہب حق پر قائم رہے گا پھر نہ وہ ادھر والی جماعت کو دیکھے گا نہ ادھر والی کو وہ حق دیکھے گا جہاں ہوگا وہ وہیں پر قائم رہے گا لہذا سونیا دنیا مال متا عزت شہرت اے آن جان والیاں چیزاں نے اے پروردگار عالم جنوں چاہندا ہے دے چھڑدا ہے جنوں چاہندا ہے اودے کولوں لے چھڑدا ہے کافراں نوں ساڈے نالوں شہرت بہتی دے چھڈی ہے کافراں نوں ساڈے نالوں دولت سہولت ہر شے بہتی دے چھڈی ہے اے مالک دی ونڈ ہے لہذا خبردار جڑا اے دا طلبگار بن کے آکھے نہیں ادھر لے تے میری سن دے نہیں تے میں ادھر لے نوں سناواں گا تے ادھر وڈا بن جاواں گا نا وڈا وڈا کوئی نہیں بندہ کھچ تے ذلیل ہی ہوندا ہے اور جویں واریاں بکریاں ادھروں نکلیاں نے تے ادھر وی جا کے ذلیل ہی ہوئیاں نے کھچ ہی ہوئیاں نے اور جھلیو آدھے سیانے آکھدے نے بندہ آدھے ویڑے چ بیٹھا ہوے تے آدھے گھر دا مالک بن تے بیٹھا ہوندا ہے تے جے پرائے بوئے تے جاوے تے اگلے یا مہمان سمجھ دین تے یا نوکر رکھ لیندے لہٰذا وہ منافقین جو عزت کمانے کے لیے رتبہ کمانے کے لیے جی میں ساڈا ایک کوڈو پیر ہے یہ عزت کمانے والے لوگ یا بد عقیدہ ہونے والے خوارج جو سیدنا امیر معاویہ سمیت بعض حضرات صحابہ کرام کی گستاخیوں کے مرتکب جی میں تانوں ایتھے آوندا ہوئے گا تواڈے علاقے ال وی او حجرے والا مرتبان شاہ بد عقیدہ رافضیاں والا عقیدہ لے کے تے شیعہ والا عقیدہ لے کے تے امیر معاویہ پاک تے عامر بن العاص صحابہ پاک دے خلاف ذہن سازیاں کرن والا زبان درازیاں کرن والا لوگاں دیاں اور مسئلہ یزید نو بنیاد بنا کے تے کدی ادھر تہمتاں لائے گا کدی ادھر تہمتاں لائے گا ابن ابی منافق اے او دی روحانی نسل نے تے منافقاں دے سردار نے تے سید الانبیاء دی گھر والی اتے الزام لا دیتا سی بھئی مانا تو چشتی صاحب دے متعلق بھوکاں مارے تے سانو حیرت نہیں ہونی حیرت نہیں ہونی حیرت نہیں ہونی اس واسطے کہ منافقاں دے سردار نے سید الانبیاء دی گھر والی ام المومنین ایسا پاک اتے بھی تہمت لا دیتی سی سانو حیرت نہیں ہوندی کیونکہ اساں ویکھی کلیاں تواڈے ورگے منافقاں نو لہذا خبردار یہ لوگ جن کے جسم موٹے تازے اور جن کی باتیں خوبصورت نظر آتی ہیں نا یہ حقیقت میں وہی منافقین ہیں جو اہل حق کو چھوڑ کر جانے والے ہیں لہٰذا اینا دے جان نو نہ ویخ تو اے ویخ حق اور حقیقت کتھے پئی ہے